ایمان والے کون نے؟ اللہ فرماتے ہیں وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا اللہ نو چھڑ کے غیراں نال محبت انجی کر دینے جویں اللہ نال محبت کری دیے تے اللہ فرماندے نے کل قیامت دا دن ہونا اللہ نو چھڑ کے باقیاں نال محبت ویکھ لے قیامت دا دن ہونا اللہ پاک فرماندے نے ایسے یرون العذاب ان القوت للہ جمیعا جن نال پیار تے محبت کردا رہیا قیامت والے دن انہاں نے جد عذاب نو ویکھنا عذاب نو ویکھنا دنیا تا آخر دے رہے دنیا تسلیاں دیندے رہے میری گل من لے مینوں ٹائم دے دے میرے نال محبتاں کر لے دنیا تا آخر دے سن جد اللہ دے عذاب نو ویکھن گے اللہ دے عذاب نو ویکھ دیں ان القوت للہ جمیعا ساریاں طاقتاں کٹ جان گیاں ساریاں طاقتاں ختم ہو جان گیاں اوتے طاقت جن نے اللہ نال پیار کیتے اس طاقت نے برقرار رہنا اس طاقت نے انسان نو کامیاب کرنا اللہ پاک فرماتے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میں اللہ نے اپنے بندیاں واسطے بڑیاں چیزاں بنا دیتیاں جس نال انسان محبت کردا ہے اللہ پاک فرماتے نے زُیِّنَ